ویسے سبحان اللہ نامی آکھو مینوں کوئی گلا کوئی نہیں ویسے کوئی گلے والی گل کوئی نہیں کیوں وہ ایک کنجری دا جو کوکا ڈٹھا ہے ساری قوم ہی کوکے تے لگی اس کتی کول بندہ پوچھے بھئی تو تے راتی مکالا منن گئی ہوں جتھے تیرا راتی کوکا ٹائے نبی پاک دا غلام ہوئے تے اس زبان تے کنجریاں دے کوکی ہوئے کنجری رام دا دودھ پیتا ہی پاک ماں دا دودھ پیتا ہی لوگ ویکھیں جو تیری زبان تے یا نات ہوئے یا قرآن دی تلاوت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ غوثیہ تاجدار ختم نبوت کے تاجدار ختم نبوت شب نبیشن اصال